یہ دے خواب دے دے پہن انہاں والا اپنے خواب کو کتاب دے وچ لکھ چھوڑے نے تاکہ ایمان والے پڑھ سن انہاں کو ذرا عبرت حاصل تھی سی۔ درود پاک چیک کے پڑھو محمد مبارک۔ اللہ اکبر کبیرہ، میرے پاک نبی دے دیوانے، شمع رسالہ دے پروانے، حضرت مالک بن دینار فرمینے نیندرائی نیندر دے وچ میں کو خواب آئے، خواب دے وچ کیا دیتا پیاں ایک خوفناک نانگ میرے پچھو بجدا نے میں اگوان نانگ میرے پچھو پچھوے وات پٹا ہے غصے دی حالت دے اندر میرے پچھو بجدا دے میں بجدے سفر کرنے ایک بزرگ دے کول پہنچا۔ بزرگ کیا دے دا بزرگو لیس لبڑا طاقت کینسی ضعیف العمر کمزور ہے بزرگ آگے میں بزرگ آمیار پانی فرما میں آنانگ کیوں بچا میں آنانگ آنا پہ میں گکھان دے او بزرگ آدے میں کمزور آنانگ ڈاڑھا طاقت وارے تو اگان چل میں تے کو نہیں بچا سکتا۔ حضرت مالک بن دینار فرمے دے میں والا کا سفر کرنے اتنی دوڑ لئیے یکدم جہنم دا دروازہ آگے دوڑ لینے جہنم دا دروازہ آگے اتھائی وان کے رک گیا اگا وینا دا جہنم میں پچھا وینا دا نانگے اور میں اتنی پریشانی دی حالت وچ کھڑا دیاں سوچ اتنی نڈال کر دیتے اگا وینا دا مردان پچھا وینا دا مردان کیا گران ایک غیب دے وچنا بعد ہے مالک بن دینارا واپس ہٹا۔ حضرت مالک بن دینار فرمے دے جر میں واپس ہٹا ہوں بزرگ دے کول دوبارہ آگیا بزرگ آگے مہربانی کاریا میں کو بچا نانگ میں کو کھان دے وات پٹی ودے کالڑ دے ویچے نانگ میں کو لچھونے نا مہربانی فرما نانگ تو چھٹکارا دے۔ او بزرگ آدے اے مالک بن دینارا میں کمزورا نانگ طاقت وارے میرا وسنی میری طاقت نہیں میں نانگ تے کو بچا سکاں۔ حضرت مالک بن دینار فرمے دے بزرگاں کوئی ہیلا وسیلہ دساویا کوئی حل دساویا کوئی طریقہ دساویا نانگ تو چھٹکارا ملیا۔ او بزرگاں دے میں چلا ون نورانی نور دا پہاڑے چاندی دا دروازہ لگ گیا ہے مسلمانہ دا امانتاں پین تھیاں تو چلا ون مطلب کو تیری امانت پائی ہوئے تو بچ ویسے۔ حضرت مالک بن دینار فرمے دے میں ہوں دروازے دے کول پہنچا دو فرشتے کھڑے تھے پارا جی کھڑے میں گرو گئے پوچھے نے اے مالک بن دینار خیر دے کتے میں نہ پیم۔ حضرت مالک بن دینار فرمے دے میں اپنی امانت چاون میں نہ پیام۔ دروازہ کھول گئے دروازے کھلن دو بار اٹھمی میری چھوٹی جہی بات ہے جڑی فوت دی گئی آئی آگے استقبال کی تزیاد میں ہوں کچھ آگے سن نال نائمی میری دینی میں اشارہ کی تے نانگ بھج گئے میری دین آیت پڑھی علم یعنی للذین آمنوا ان تخشع قلوبهم لذکر اللہ جنہ ترجمہ دین ایمان والے کیا حالی توڑا دل اللہ دے طرف کہنی دیا کتنی دیر غافل دن نے در غفلہ دن نے در کرے سے در اٹھ کے دیکھ دے سجد کیڑی رات ہے۔ حضرت مالک بن دینار فرمے دے میں دیکھن پوچھے دی تو چھوڑی گیا میں چلی گیا میں تے کو قرآن پاک پڑھائے اور میری دین فرمے دی ہے ابا جان میں کو قرآن والے قرآن پڑھائے۔ حضرت مالک بن دینار فرمے دے اے دی نانگ کیا ہائی جرا بزرگ ٹکرے کون ہے نانگ کون آئی بچی آدھی ابا نانگ توارے گناہاں توارے پچھو بھنے ودیاں جرا بزرگ کھڑا ہاں توارے نیکیا تھوڑا ہاں نیکیا تھوڑا ہم گناہ زیادہ یعنی یہ توارے پچھو بنا ودا ہے کتاب دے ہونا پوزی ہر بندہ سمجھدار ہے ہر کہیں کو پتہ ہے جی میں آج کل راڑ پکی کھڑی ہے علماء لکھ دیں سٹا پٹے وے کو مکولے وے بھون ڈا چھوڑے وے دانے کھا چھوڑے سے بھون دا حساب الگ دانا دا حساب الگ دے ہونا پوزی بعد علماء اتنا لکھے کہیں دی کندی کھڑی ہے دی انہاں تساں کاکھ پڑھ کے دندا کو کھتورے دا ہوندا بھی حساب دیونا پوسی کہ کو نفس عالم ہو سی مر کے سونے نبی دے متھے لگنے مرن دو بعد سونے نبی دی شفاعت ساتھ کو کام دے سی نہ اے پیسہ کام دے سی نہ دولت کام دے سی نہ زمین کام تے کو دے سی اے ماہ رمضان دے روز پہلے گئے کھڑے ہو سیں علماء لکھ دیں ماہ رمضان دے اندر جڑا نفل ادا کرنے کو سنت ثواب مل دے جڑا سنت ادا کرنے کو فرض ثواب مل دے
جرا فرض ادا کرن کو 70 فرض کا ثواب مل دے ہن خود سوچو ایک مثلا بھائی یار نہیں نہ کہ یار تساں فلانی جگہ تے پہنچو یا اے فلانا کام کرو جا ڈار پہ دا کام ہے تو اگما 70 روپیہ دے کتنا خوش تھی کہ تساں ویسو یار اے کیا ڈار پہ دا کام سا کو 70 روپیہ دا منافع 70 روپیہ ود دے اے اللہ تعالیٰ خود فرمائے دا اللہ تعالیٰ سونے نبی کو فرمایا سونے نبی ابو صاحب کو دسائے مہربانی کیتا کرو ماہ رمضان آویں کوئی بہانہ تلاش نہ کیتا اسانا گاڑی دسے سی بیا کون دسے سی بہوں دوست ہیں مولویاں کو بڑے حقیر دی نگاہ نالے دیں اے دیں یار کام چاہی ودیں وہ چاہی ودیں نہ وقت تسا مولویاں کو کیا کرنے میں دے وے جتنا لے کو مولوی دا گلہ ہو سی ہوٹل دے وان دکان دے وان گلہ ہو سی اے مولوی آ رہی ہیں ودیں دے بھائی میں ودیں دے دھماواں دے ٹائم تو کون کم آ دے وقت پیارا لے پورا جنادہ مولنا نالتاں تو واسطہ کہنے وقت پڑھاؤ اب ٹھیک ہے حقیقت گال اتنی انہوں کو شرم آنی چاہیے بھائی تساں جن کول ویندے وے تھوڑے جنازے پڑھاویں اذاناں دے ویں دفناواں دے ٹائم جنازہ پڑھاواں دے ٹائم دعاواں دے ٹائم تک مولوی کام آویں تساں مولنے کو آڑے ہاتھ گھن دے وے یار اے دی فضول ودین دے او میرے کو پتہ ہے تو کو پتہ ہے چکرن گے کھڑے ہوندے وے ٹھیک ہے مولوی اسا نہیں سے آتے ٹھیک ہے مولوی کوئی گناہگار ہوندا سی لیکن رب دا رب کو پتہ ہے انہاں دے عیب ہے گناہ دے اے دے قرآن کے نہ پڑھ دے بیٹھے نبی صحیح شان پڑھ دے بیٹھے کئی دفعہ تک مثال سنا چھوڑیے بارش دا پانی دے وسطہ کھڑا ہوندے بارش دا پانی روڑی تے ڈھانا پیا ہوندے پھلنا تے ڈھانا پیا ہوندے کیا قصور بارش دے پانی نہ تھی کہ روڑی تے ڈے اور روڑی تے گئے روڑی دا قصور ہے وہ پانی دا قصور نہیں گندگی پئی بدبو پھیل گئی ہے یا بدبو پھیلی پانی پھلا ہوندے تے بس اودے نگاہ چکر اودے خوشبو نہیں تھی پیا کیا قرآن آدھے مولوی کو غلط کام کر کوئی انیا فلانا بنا دے داڑھی راکی طرح کول ماری بیٹھے ڈڑھیل سخت گناہ آئے وے خیال کرائے ایمان چاٹ کر باسو یار جتنے داڑھی والے بدن دے اتنے سارے خراب بدن سارے بیکار کول مرے نے اور سونے خدا دے بنے داڑھی پتن ولیاں دے نبیاں دے داڑھی ہاں تو سانے سارے گناہ اللہ چھوڑے وال جتنے صوفی بدن دے یار این کرنے دے وہ کرنے اور داڑھی نے سونے نبی سے یہ سنت رکھی ودے اور داڑھی نے لے کو نار سے نہ تو کور مار میں قرآن دے نار سے نہ تو کور مار میں اپنی گال کرنے دا مطلب کوئی محسوس کرنے میں اپنی گال کرنے دا کہیں تو مان نہیں دا میں قرآن پاک دنیا دا پیا تو مان کے جھوٹی قسم چاہ گئے میں قرآن پاک دنیا دا پیا تو مان کے چوری کر کور مار زنا کر نہ داڑھی آ دیئے خدا دے بندے صاحب کو نہیں پتا بے ایسا قبر دے اندر کوئی چیز گھن کے ونیوں یا نہ گھن کے ونیوں لیکن ایک چیز دا پتہ ہے داڑھی مبارنہ بھی سننا دے مطلب قبر دے اندر یہ کام آ ونجے ایمان ہے نا کوئی سنت صاحب کو ایج نہیں پتا ایسا کوئی سنت گھن کے ویندے پہ یا نہیں گھن کے ویندے پہ غیب دا علم اللہ جان دے یا اللہ دے رسول کو پتہ ہے لیکن اے دے پتہ ہے اے نبی صحیح سنت منہ رکھی بیٹھے ہیں اے دے سارے نال ویسی ایک سننا دے جڑی اساں نال گن کے ویندے پے قبر دے اندر شاید اللہ تعالی ہی نے صدقے صاحب کو بشک دے وے وعدہ کرو تو انشاءاللہ بے اساں داڑھی نہ کٹوے سن داڑھی شاید قبر دے اندر صاحب کو کام آ ونجے نہ کوئی ثواب دا پتہ نہ کہیں سنت دا پتہ نہ فرض دا پتہ نہ نفل دا پتہ اللہ تعالی منظور کرے نہ کرے لیکن وید داڑھی شریف جڑی اساں گن کے نال ویسو قبر دے اندر دعا اللہ تعالی سب کو عمل کرن توفیق عطا فرما